Subscribe to my channel and press the bell icon for latest updates. مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ رب العزت دی حمد و ثنا درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جنابی احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل جانے کاشف رموز حقیقت و واقف امور طریقت مخدوم المشائخ مخدوم اہل سنت پربردہ یاغوش ولایت صوفی باصفا پیر طریقت و رہبر شریعت جنابی صوفی محمد امین صاحب درویش خدا مست برکاتہ العالیہ انتہائی واجب الاحترام موجود محترم سناخان رسول برادر مکرم و محترم جنابی قاری شاہد محمود قادری صاحب نقیب ملت اسلامیہ محترم المقام جنابی محمد تسلیم احمد صابری صاحب سناخان رسول جنابی برادرم عرفان احمد حیدری صاحب اور دیگر تمام معززین انتہائی عزیز القدر حاضرین صاحبین کرام اجزائی پاکیزہ اجتماع فیصل آبادی سرزمین سے انعقاد پذیر جس کا اہتمام جناب غلام حیدر رضوی صاحب سال ہا سال تو اس محفل پاک کا اہتمام فرما دے میرے اور آپ واسطے بڑی خوشخبری ہے کہ اسی درویش خدا مست جناب صوفی محمد امین صاحب قبلہ دی زیارت بھی کر رہے ہیں اور نبی کریم علیہ السلام دی محفل پاک کے حاضر بھی اللہ کریم جناب غلام حیدر رضوی صاحب دی اس کاوش اور تمام منتظمین محفل کی کاوش کو قبول فرمائے سراد صدقہ جس رادی سبحان حضور اپنی مادی گودی تشریف لکے آئے اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے سارے واسطے ذریعے مجال بنائے وقت بہت زیادہ گزر گیا میں بس دو چار لمحات ایک دو باتاں حاضری دے طور پہ پیش کر کے اجازت چاہوں گا صبح جمعۃ المبارک کی میں سیالکوٹ پہنچ رہے ہیں امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما بچپن اچ بیمار ہو گئے نبی کریم علیہ السلام اپنے نواسیاں دی بیمارداری واسطے سیدہ زہرا پاک رضی اللہ تعالیٰ عنہا دے گھر تشریف لکے آئی کسی صحابی نے مولا علی المرتضیٰ شریف خدا رضی اللہ تعالیٰ عنہ نے مشورہ دیتا کہ تسی اللہ دی بارگاہ کوئی نظر من لو کو سکھ لو کو منت من لو کہ اللہ تواڈے بیٹیاں نو شفا عطا فرمائے مولا علی فرمان لگے میرے پتر ٹھیک ہو جاون تے میں 3 روزے رکھ سیدہ پاک فرماوا لگیاں کہ میرے پتر وال ہو جاؤ تے روزے ماں بھی رکھا حضرت فضا رضی اللہ تعالی عنہ مخدومہ امت فرمان لگیاں کہ 3 روزے میں بھی رکھا گی حسنین ٹھیک ہو جاؤ اور ایک روایت مطابق امام حسن حسین رضی اللہ تعالی عنہما نے بھی عرض کی تھی الہی ایسے ٹھیک ہو جائیے تے 3 روزے نفلی اصل بھی رکھا گے
اختصار نہ کرنا کہ اللہ کریم نے حسنین کریمین طیبین طاہرین نجرین مجمع البحرین رضی اللہ تعالی عنہما نے شفا یاب کیتا ساری اہل بیت اطہار نے نبی کے گھر والے نے پہلا روزہ پانی نال رکھیا شام نو مولا علی مزدوری کر کے جڑیاں کھجوراں لے کے آئے وہ کھجوراں نو بیچ کے آپ نے جو خریدے تے جو سید زہرا پاک نو پیش فرمائے آپ نے چکی تے پیس کے آٹا بنا کے دسترخوان سجا لیا این افطاری دا ویلا تے مولا علی دا دروازہ کھٹ گیا تے آواز آئی کہ مسکین آیا اے نبی دے گھر والے کچھ کھاون لئی عطا کرو سید زہرا پاک فرمان لگیاں کہ حضور اساں تا ایک روزہ رکھے تے او مسکین کہندا میں 3 دن دا فاقتا مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے سارا دسترخوان اٹھایا تے منگت نو عطا کر دیتا پہلا روزہ پانی نہ رکھیا تے پانی نہ افطار کر لیا دوسرا روزہ پھر پانی نہ رکھ لیا این افطاری دا ویلا آیا تے پھر دروازہ کھٹ گیا تے آواز آئی ایک یتیم آیا نبی دے گھر والے کچھ کھاون نو عطا کرو شیر خدا رضی اللہ تعالی عنہ نے دوسرے دن بھی دسترخوان منگت نو عطا کر دیتا دوسرے روزے دی افطاری پانی نہ کی تیسرے روزے دی سحری پھر پانی نہ کر تیسرے روزے دی افطاری دا ویلا آیا پھر دروازہ کھٹ گیا تے آواز آئی ایک منگتا ایک قیدی آیا تے نبی دے گھر والے کچھ عطا کرو شیر خدا رضی اللہ تعالی عنہ نے پھر سارا دسترخوان منگتے نو عطا کر دیتا تیسرے دن مغرب دی نماز پڑھ کے جدو مولا علی گھر آئے نا تے ویکھیا سارے دے جسم چ نکاہت تے کمزوری 3 دن دا فاقہ آ گیا ادھر مولا علی نماز پڑھ کے آئے تو ادھر سرور کائنات بھی تشریف لے آئی نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی 3 دن کی کرتا رہے ہیں ارے کتی یا رسول اللہ میں 3 دن سخاوت کرتا رہا کون ہے دیوالی نے فرمایا علی سخاوت تو اپنے بیڑے کرتا رہے ہیں تو رب قرآن میرے بیڑے اتارتا رہا ہے اس ویلے رسول کریم علیہ السلام نے قرآن مجید کی ایک آیت پڑھی میں بھی پڑھا جی اچھا جی اکبر بولو سبحان اللہ میں نہیں پتا اشاعت اللہ کے ہوں تک توڑے نہ کی بنی مگر میں تے دیکھنا تو سب میری باری سبحان اللہ کہیں جا کاری صاحب بھی میرے نال سے چند روز قبل لاہور چندرائے دے اندر تے او میں آکھیا بھائی جنہیں جنت چ جانا ہے وہ ہاتھ کھڑا کر لے سارے مجمع نے ہاتھ کھڑے کر لے میرے سامنے حضور ایک بچہ بیٹھا تو نے ہاتھ نہ کھڑے کیتے میں کہا پتر تو جنت وچ نہیں جانا تو کہنے لگا سی صاحب امی نے آکھیا سی پتر معاف تو سیدھا گھر ہی آویں تو جنوں ہی مجبوری نہیں نا وہ ہاتھ چک کے سبحان اللہ بول اوتھے تے جانا آئی نال تے ودی نو سندے ستے خیراں جدی ماں نے دسیا نا پترا تو محمد لنگر تے پلے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ میں دعا کرنا صحیح آمین فرما دعا قبول ہو جائے یا اللہ جیڑا سارے تو اچھا ہاتھ کر کے اچھا سبحان اللہ بولے اسے رمضان شریف وچ اپنی امی نال عمرہ کر کے آوے آج ہودا عمرے دا ٹکٹ ضرور نکلے جڑا اچھا بولے سبحان اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا باقی تشریف لے آوے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچھا بولے سنے سٹیج والیاں اونوں اج جاگ تے محفل وچ حضور دا دیدار نصیب فرما ہن کام ایتھے کی رکھیا جی اللہ نے رضا فرمایا وَيُطِيمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا پروردگار نے فرمایا جڑے اللہ دی محبت دے اندر مسکین کھلا دین کملی والے فرمایا علی دل کون آتا رہا عرض کی تھی کملی والے کوئی مسکین آتا رہا میرے آقا فرمایا علی نانا دل مسکین نہیں آیا میرے بوے تے جبریل آتا رہا اللہ نے فرما مسکین آیا کملی والے فرما دے جبریل آیا عرض کی تھی اللہ کیا جبریل مسکین ہے اللہ فرمایا فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَا هُوَ جِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ پروردگار نے فرمایا جبریل ہوئے جڑا نبی دا مولا مددگار عرض
عرض کی تھی اللہ جبریل مسکین ہے. اللہ فرمایا نا 1,24,000 نبیہ دا صحابی ہے. میں پوچھا جبریل کیا مسکین ہے؟ کہنے لگا میں بیت المعمور دا خطیب ہاں، ساری آسمانی کتابہ دا عالم دے حافظان. عرض کی تھی کملی والے آؤ کیا جبریل مسکین ہے؟ فرمایا نا 1,24,000 نبیہ دا صحابی ہے. اللہ نے فرمایا مسکین آیا، نبی نے فرمایا جبریل آیا. میں پوچھا کیا جبریل مسکین ہے؟ فرمایا اجتے میں بیت المعمور دا خطیب ہاں، اجتے میں سارے نبیوں دا صحابی ہاں، سارے آسمانی کتاباں دا عالم تے حافظ ہاں. پر جب محمد بھی دا بیڑا آ جائے پھر میں جبریل بن کے نہیں، میں مسکین بن کے آنا. نالے امت نو دسنا جانا جب نبی دی بیٹی دا دروازہ آ جائے مسکین بن کے منگیا جائے جو منگو گے حسین دی امی عطا. بسم اللہ بسم اللہ بسم اللہ. جدو ویڑا آ جب زہرا پھر ایتھے اکڑ کے نہ آیا جے ایتھے تے جبریل بھی مسکین تے منگتا بن کے آدھے خود ترہے بو کے اوروں کو کھلا دیتے. بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے. گرامی قدر حضرات میں نے حکم ہے کہ سید زہرا پاک دی ایک دو گل سنا دیو. مافت آئیو خالی نہ جایا سبحان اللہ کہہ کے نعرے مار کے نہیں چلے جانا. جدو بستر تے جا کے لیٹو نا اپنے دل دے آلے چ جھاکی مار کے سوچا جے کہ تیرے محمد عشق دا دیوا بجھے آتے نہیں تے جے تیرے سینے عشق رسول دا دیوا جلتا ہویا تے پھر سمجھی تیرے مافت آمد دا مل پہ گیا. آؤ میں سید کائنات دی بارگاہ چک چھوٹی کی حاضری پیش کر کے اجازت چاہواں. ایک دن جبریل میرے آقا دی بارگاہ چک وحی لے آئے تھے. عرض کی یا رسول اللہ تو ہٹ اللہ فرما رہے وحی منکم الا واردھا کان علی ربک حتما مقضیا. مفہوم آیت مبارکہ دا اسی کہ قیامت رو سارے نفل صراط گزرنا پوے گا. خانے یا گناہگار ہر ایک نفل سے رات گزرنا پوے گا. قیامت نو دوزخ دے اوپر ایک پل رکھیا جاوے گا. تلوار نالو تیز بال نالو بری سارے نو حکم ہوے گا گزرو. گناہگار کٹ کے دوزخ وچ گرتے ہون گے. ایمان والے پلک چھپکن دی دیر تک آؤ سامنے جنت وچ جاندے ہون گے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نو تے امت دے غم وچ پہلے ہی چین نہیں. جدوں آیت آئی نا سرکار دا غم دگنا ہو گیا. خیال آیا کہ میرے امت گناہاں دی پردہ اٹھا کے کیویں پل صراط گزرے گی. دنے بھی رونا تے رات بھی رونا. سرکار میں چین نہ آوے تے میرے نبی ایک دن مسجد نبی چوں نکلے تے مدینے دی گلی چوں جنگل تو پہاڑ دی غار وچ چلے گئے. سجدے چ سر اقدس رکھیا زارو کتاب ہو رہے. ادھر مدینہ تے گواچ ایک دن گزریا, 2 دن گزرے, 3 دن گزر گئے. صحابہ جڑے ہر ویلے لگا کے یار دے چہرے دی زیارت کرن والے اج تیسرا دن گزریا تے حضور نظری نہ آئے. صحابہ مسجد نبی چ اکٹھے ہو کے رو رہے. کوئی نبی کریم دے منبر ول ویکھ کے رو رہا تے کوئی حضور دا مصلی خالی ویکھ کے رو رہا. کسے نو کوئی خبر نہیں سرکار کتے گئے. ایک دوسرے نو پوچھدے نے حضور نو کسے مل گیا. انہاں دے دل دی دنیا ہی اجڑ گئی. کملی والے نظری نہیں آ رہے, سرکار نظری نہیں آ رہے. میرا دل کردا میں لنگ پیش کرا حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ دے قلم تے داخل گئے. آر پہ کڑی رحمت اللہ علیہ فرماندے نے تر گئے دلدار دلا دے پتلوں چک مہارا اجڑی بستی نظری آدے بند جتی مدینے دیا گلیاں سجیا گئی. صحابہ کرام فرماتے ہیں خیال آیا کملی والے کدھر گئے. حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں سوچیا میں جا کے اپنی ماہی نو ڈھونڈ کے لے گیا. فرماتے ہیں میں مسجد نبی سے نکلیا جنگل سے چلا گیا. آوازاں دے رہے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ.
اچھی آواز میرے کوئی آواز نہ آئی ایک اجڑی نظر آیا اجڑی نے کہن لگی اجڑیا کدھر میرا نبی ویکھے آئی اجڑی کہن لگا میں کی جانا تیرا نبی کون ہے فرمایا میرا اوہی نبی ہے جیڑا جگ دا بھی نبی ہے رب دا بھی نبی ہے اجڑی کہن لگا تیرا نبی کیویں دا ہے فرمایا کی دساں لم ارا قبلہ ولا بعدہ مثلہ فرمایا دے ورگا کوئی ہوے تے دساں ایویں دا ہے او دے ورگا رب دوجا بنایا ہی کوئی نہیں اجڑی کہن لگا میں تیرا نبی تے نہیں دیکھیا ہو اج تین دن گزرے بڑا عجیب منظر پیا ویکھنا او سامنے گارے میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے گار دے وچوں کسے دے رون دیاں آوازاں آوندیاں نے میریاں بکریاں گار دے منہ اگے منہ رکھ کے روئی جاندیاں نے آپ نے پوچھیا آوازاں کی آوندیاں کہن لگا آوازاں آوندیاں نے امتی حضرت ابو ہریرہ دی چیخ نکل گئی فرمایا جڑی عورت میرا ہی نبی ہے جڑا امت غم تے روئی جا رہا حضرت ابو ہریرہ جڑے ویلے غار دی اندر آئے دیکھیا نبی کریم سجدے تے رو رہے سرکار دے اتھرواں نال ساری غار اندر ہو گئی اجپا ماریا عرض کیتی اٹھ سونیا دنیا سنجی ہو گئی عرض کیتی کملی والے غلاماں دے کلیجے پھٹ جان گے میرے نبی سجدے سے روئی جا رہے حضرت ابو ہریرہ مدینے دی گلیاں چ آئے کہن لگے لوگوں دوڑو کملی والا غار وچ پیا رہندا جے سارے مدینے والیاں دی دوڑاں لگ گئیاں حضرت صدیق اکبر نے آ کے جب ماریا عرض کیتی اٹھ سونیا تیرا صدیق آئی اٹھ سونیا ملو دس میں رو لینا کملی والے تیرا غم لگ گیا سرکار زاروں کی زاروں دے جا رہے حضرت عمر فاروق نے جب ماریا عرض کیتی سونے اٹھ تیرا عمر آیا اٹھ کملی والے دس تیرا غم لگ گیا میرے نبی زاروں کی زاروں دے جا رہے سارے مدینے والے رو رہے کسی نے آخیا جلدی جاؤ کوئی جا کے انہوں لے آؤ جنہوں ویکھ کے نبی نو چین آ جاندا ہے کوئی نبی دی بیٹی زارا نو بلا کے لے آؤ حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا ہے سیدہ مدینے دی گلیاں تے مدینے دی عورتاں دے جھرمے تے رو رہی عرض کیتی سیدہ ذرا جلدی آیا جے کملی والے غار وچ رو رہے حسین دی امی پردہ کر کے باہر آئی حضرت سلمان فارسی فرماتے نے میرا کلیجہ کب گیا نبی دی شہزادی نے جڑی چادر لئی ہے انہوں بارہ جگہ ٹنکے لگے نے سیدہ پا چادر لے کے گارے تھے آئیا اپنے آؤں کے بابا نے جب مارے عرض کر دیا بابا اٹھو ذرا آئی بیٹی دی آواز سنی میرے نبی اٹھ کے سینے نال لایا عرض کر دیا بابا کدے ایک دن سے گزر جاؤ اج پھر دیارے گزرے زیارت نہیں کرائی فرمایا بیٹی اللہ نے قرآن دی آیت نازل کی دی ہے اللہ فرماتا ہے وَإِنِّ لَكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اللہ فرماتا ہے سارے نے پل صراط سے گزرنا پڑے گا میں رونا گناہاں دیا پنڈا چک گئے میرے غلام پل صراط کی میں پار کرنے گئے وہ بیٹی اپنے بابا دے سینے نال لگ گئی اب کر دیا بابا روبو نہ یا کلو باپ روندے نہیں ویکھے جاندے عرض کیتی بابا میں رب نہ لیا پئی گل کر لینی بابا دے سینے لگے فرما دیا نے ابو بکر جی میرے بابا روندے دسو قیامت نو میرے بابا لی کی کرو گے آپ نے فرمایا سیدہ میں وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت وڈیرے پل صراط نہ پار کر جان فرمان لگیا مولا علی دسو میرے بابا لی کی کرو گے آپ نے فرمایا فاطمہ وعدہ کرنا اس ویلے تک
جنت نہیں جاؤں گا جب تک سونے دی امت نوجوان پولیس کی رات نہ گزر جان. فرمان لگی بے میرے پترو تو سونا میں لکھی کرو گے. عرض کرتے نے امی وعدہ کرنے جنت نہیں جاؤں گے جب تک نانے دی امت بچے پولیس کی رات نہ پار کر جان. سیدہ سینے نال لگ گئیاں کہنے لگیا بابا رویا دے نہ وعدہ کرنی اس ویلے تک جنت نہیں جاگی جب تک امت آیا اور تپل سراس نہ پار کر جان. سرکار بھی رو رہے سیدہ بھی رو رہے سارے صحابہ بھی رو رہے. اچانک جبریل بھی روتے آگئے اب کی بھی کملی والے آؤ اللہ فرماتا زارا نو چپ کرا لو سادے کل روندی ویکھی نہیں جاندی. اللہ فرماتا کملی والے آؤ قیامت میں جی میں تیری بیٹی آکھے گی اسی وہی کرنا Subscribe to my channel and press the bell icon for latest updates. نعرہ رسالت نعرہ رسالت یا علی یا علی گرامی حضرات لجپال نبی دی لجپال بیٹی کی صاحب قبلہ لجپال نبی دی لجپال بیٹی ساری محفل ساری رات سنی تے محفل دے اختتام تے جدو حضور درویش خدا مست قبلہ نے دعا کرنی ہے نا تے کسی نے کہنا حضور میرے پتراں لئی دعا کسی کہنا میری دھی لئی دعا کسی کہنا میرے ماپیاں لئی میرے کاروبار لئی میرے لئی میرے گھر لئی دعا کرے امام حسن فرماتے ہیں میں اپنے بچپن چ ویکھیا عشاء دی نماز پڑھ کے تے میری ماں سجدے چ سر رکھ دی تے فجری ویلے دی اذان ہو جاتی تے لوگاں مدینے دی عورتاں کے پوچھنا فاطمہ ایڈیاں لمبیاں راتاں ایک سجدے چ کیویں گزار لیندیاں تے فرماندیاں لمبیاں راتاں کدوں اجے تے اکو واری سبحان ربی الاعلی پڑھیا تے رات مک گئی فرماندیاں کدے ازل تو لے کے اب تک ایک رات بن جائے میں ساری رات کو سجدے چ گزار دیواں تے جدوں آندا نا سویرے اٹھ کے تے دعا دا ویلا ہاتھ اٹھا کے کہندیاں نے یا اللہ یہ فاطمہ دی رات جگراتا قبول ہے تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما اسی اپنے لیے دعا کرنے عبادت کر کے او امت لیے دعا کری جاؤ امت لیے دعا کر رہے تہاڈے فیصلہ آباد دا شاعر اہل سنت شاعر اہل بیت رسول سائیں سردار حسین سردار ہن جدوں ویکھیا نا مصطفی دی بیٹی دی عظمت تے شانہ تے سائیں سردار کہندا دل مصطفی دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ کون ہے دیوالی نے فرمایا اپنی بیٹی دا نام فاطمہ زبان سے رکھے آئے فرمایا فاطمہ فتح سے نکلے آئے فتح کا معنی آزاد ہے میری بیٹی آپ ہی دو گز دی آزاد ہے جڑا دے نال پیار کرے گا انہوں بھی دو گز دی آزاد کرا لے گی دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی گردان سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ نبی دی بیٹی زہرا ہے میرے سیال کوٹ کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا
میرے بابا دی شریعت دیاں بیڑیاں میرے پیروں چ نہ اودیاں لوگ کعبے دا طواف کردے نے میں تیری قبر دا طواف کریا سیدہ زہرا میرا دل کردا میں تیری قبر دا طواف کراں میں کی کراں تیرے بابا دی شریعت دیاں بیڑیاں میرے پیراں وچ آخری گل سن لو تے میں اجازت چاہواں کہ دن مولانا روح فرماتے نے سیدہ زہرا تے اما عائشہ صدیقہ دوویں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں یاد رکھیا جی اما عائشہ صدیقہ عمر وچ حضرت سیدہ فاطمہ تو چھوٹیاں ستیلی ماں پر یاد رکھیے گا عمراں وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے چودھری دی بیٹی نہیں مانتے جڑی محمد دی بیٹی ہوگی ناز آیا سیدہ فرمان لگی امی جی تسی کسے تو مقام تے پہنچ جاؤ تسی کدے میرا مقابلہ نہیں کر سکتی اما عائشہ صدیقہ فرمان لگی بیٹی کیویں تے سیدہ بیٹھ جاؤ کی ہوئے دو گڑیاں بیٹھ تسی کسی بھی مقام پہ پہنچو میرا مقابلہ نہیں کر سکتی گا اما عائشہ نے پوچھا کیویں سیدہ کہنے لگی تسی کسی بھی مقام پہ پہنچو پھر بھی تسی مرید دی بیٹی میں پیر دی بیٹی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر صدیق دی بیٹی تے میں محمد رسول دی بیٹی اما عائشہ بھی بڑیاں فقار فرما لگی فاطمہ تیرا کرم میرا قدم مقابلہ میں مرید دی تو پیر دی میں غلام دی تو آقا دی میں مقتدی دی تو امام دی میں ابو بکر دی تو محمد دی بیٹی تیرا میرا قادہ مقابلہ فاطمہ پر اے تے دنیا دیاں گلاں نے نا تے حشر دے دہاڑے لگ پتہ نہیں جانا جدوں جنت وچ تو علی نال جانا میں نبی نال جانا اما عائشہ دا جواب سن کے نا تے سیدہ فاطمہ پریشان دیاں ہو گئیاں جدوں اما عائشہ نے ویکھیا کہ فاطمہ پریشان ہو گئی اٹھ کے نا تے متھا چوم کے تے سیدہ دا سر سینے نال لگا کے فرمان لگیاں فاطمہ اے تے ہمیں گلاں نے نا جتھے تیرا مقام ہے میں عائشہ رات نو سجدے چ دعا کرتی ہوں یا اللہ مینوں عائشہ نہ بناندا محمد دی دھی دے سر دا بال بنا دے تے اما عائشہ دعا کرن کہ یا اللہ مینوں فاطمہ دے متھے دا بال ہی بنا دے کون ہے جڑا اس بیٹی دی عظمت نو بیان کرے بس ایک ہی گل میں اج دی محفل دا سبق دے جاواں جیڑی ماں پتر نو دودھ پلاندے انڈیا دی فلم جیڑی ماں ادے بازو پاوے تے ناخن ودھاوے تے وال کٹاوے فیصلہ آبادیوں مینوں سچی دسو جو اس ماں دی گودی چ کو ولی پیدا ہو سکدا بولو ایک ماں ہوندی سی نا او جیڑی خطر دی چادر لے کے تہجد دی نماز پڑھدی تے فجر دی نماز تو پہلے نالے ماں لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلاندی سی تے نالے پوری سورہ یاسین پڑھ جاندی سی پتر بڑا ہو کے بابا فرید بندا ہوندا جدو دیا ماما دے سر تو دوپٹے اتر گئے تے ماما نے ادھے بازو تے وال کٹانے شروع کر دیتے نا اج پتر ڈکیت پیدا ہو او خدر دی چادر والی ماں واپس لے آؤ دوسرا داتا لی حجویری تے نہیں ہونا پر داتا دا غلام تے کوئی آوے ایک باری ماں تے معاشرے نے واپس کرو جڑی ماں والیاں نو جنم دے آئے سیدہ کائنات کا پیغام کہ نبی کریم نے صحابہ بیٹھ کے فرمایا صحابہ دسو عورت دی سارے تو چنگی گل کیڑی ہے کسے کوئی جواب دیتا میرے نبی مطمئن نہیں ہو رہے مولا علی فرماتے ہیں میں نے خیال آیا جدو سوال محمد ہوئے جواب فاطمہ ہو فرماتے ہیں میں اپنے گھر گیا تے جا کے سیدہ نو فرمان لگے فاطمہ تیرے بابا سوال کی طرح جلدی جواب دے عورت دی سارے تو چنگی گل کیڑی ہے سیدہ کائنات نے سوچیا نہیں پرچستہ جواب دیتا فرمان لگی میرے علی اور کڑی چنگی گل ہے عورت علی سارے تو چنگی گل ہے کہ وہ غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد اونوں نہ ویکھے مولا علی جواب سن کے حضور دی محفل چائے کہ ہاتھ کھڑا کر کے عرض کی کملی والے جواب میں دیواں میرے نبی ویکھ کے مسکرائے تے فرمایا اٹھ علی جواب دے کہ مولا علی عرض کی یا رسول اللہ عورت علی سارے تو چنگی گل ہے وہ غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد اونوں نہ ویکھے ہنس کے میرے نبی فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر مینوں
لفظاں چو فاطمہ دی خوشبو کا یادی انج دے بس الفاظ محمد دی بیٹی زہرا بول سکتی ہے یہ تربیت مصطفیٰ نے کی تھی ہوئے اپنے گھراں دے اندر پردے دا اہتمام کرو دعا کرنا کہ سیدہ زہرا پاک دی چادر تطہیر دا صدقہ اسلام دی بیٹی دے متھے تے اللہ ہمیشہ اس چادر رکھے سیدہ کائنات دی چادر تطہیر دا سایہ روے بیٹیاں دے سراں تے جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے اللہ اس پردے دی توفیق عنایت فرمائے آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین